ومولانا محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. انتہائی معزز محترم قابل صد احترام اہل علم علماء کرام خطباء عظام اور قابل صد افتخار میرے معززین علاقہ حاضرین سامعین بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں سنن والیاں معززات باوقار با کردار با پردہ با حیا با شرم با بھرم لائق صد احترام میری ماں بہنوں بیٹیوں، سب تو پہلے اس مالک کی کائنات دی بارگاہ دے اندر دعا ہے، درخواست ہے کہ اے الہ العالمین، اے ارحم الراحمین، اے مالک کی کائنات، اے عرش عظیم دے رب، اللہ سانو ساری زندگی دے آخری سانس تک اللہ سانو ایمان والی اعمال صالحہ والی زندگی نصیب فرما. اے الہ العالمین، اے ارحم الراحمین، سانو ساڈی اولاداں نو، ساڈے گھر والیاں نو، تمام مسلماناں نو ہر قسم دے فتنے کولوں، ہر قسم دے شر کولوں، ہر قسم دے شریر لوگاں کولوں، ہر قسم دے برے لوگاں کولوں، بری صحبت سنگت کولوں اللہ سانو ساڈی اولاداں نو، ساڈے گھر والیاں نو محفوظ فرما، اور اساں سارے دا خاتمہ ایمان تے فرما دے. میرے دوستو اور بھائیو، علماء کرام دے تساں بیانات بڑے تسلسل نال سماعت فرما رہے ہو. اللہ رب العزت مینوں اور آپ سب نو ہر اس بات تے عمل دی توفیق عطا فرمائے جو بات
اللہ اور اس دے رسول دی ہے، اور جو بات حق سچ ہے اللہ اس بات تے عمل دی توفیق عطا فرمائے، آمین آکھو جا۔ پریشان نہ ہو، میں تنوں خوشخبری پہ دینا، میرے بعد صرف ہکو خطیب ہے بس، اور بڑا دل پسند، من پسند، دل پذیر، ہر بندے دی چاہت حضرت مولانا چاول صاحب نے۔ پریشان نہیں ہونا، بہت جلد تواڈے کولوں آن والے نے، اور تساں بہت جلدی فٹافٹ 5 منٹاں چ انہاں نوں شہید کر چھوڑنا۔ پریشان نہیں ہونا، بس او تواڈی انتظار وچ بیچارہ پیا لکا، تے تساں او دی انتظار وچ ہو، ذرا بیدار ہو کے بیٹھو تاکہ انہوں پتہ لگے مینوں شہید کرن والے کتنے ہوشیار لوگ نے۔ حضرات، کوئی مسلمان ایسا نہیں جڑا اللہ دے رسول نو نہ مندا ہے، میرا ایمان ہے ہر کلمہ پڑھن والا اللہ دے رسول نو ضرور مندا ہے، کوئی کلمہ پڑھن والا ایسا نہیں جڑا اللہ دے رسول نو نہ مننے۔ دیوبندی بھیرا ہے، اللہ دے رسول نو مندا ہے، کیویں مندا ہے یہ اس نو پتہ ہے۔ بریلوی بھیرا ہے، اللہ دے رسول نو مندا ہے، میرا ایمان ہے مندا ہے، کیویں مندا ہے یہ وہ جاندا ہے۔ شیعہ بھیرا ہے، مندا ہے اللہ دے رسول، کیویں مندا ہے یہ اس نو پتہ ہے۔ میں اج تانوں دسنا کہ جنہاں نوں تساں غیر مقلد آکھدے ہو، وہابی آکھدے ہو، نجدی آکھدے ہو، اہل حدیث آکھدے ہو، میں تانوں اج یہ دسنا ہے ساری مجلس دے اندر جو اے وہابی اللہ دے رسول نو کیویں منیندا۔ تے تساں ماشاءاللہ اللہ دے گھر وچ بیٹھے ہو، پریں دے بندے ہو، سیانے بندے ہو، تواڈے چوں کملا کوئی بھی کوئی نہیں، اور میں تانوں پریں دا بندہ سمجھنا، پنچایت دے بندے بیٹھے ہو۔ میں تانوں پہلے آکھیا کہ ہر کلمہ پڑھن والا منیندا ہے اللہ دے رسول نو۔ میں تانوں صرف یہ دسنا ہے بے اساں اللہ دے رسول نو کیویں منینے ہیں، تے تساں پنچایت دے اندر میں اپنا عقیدہ دسینا اللہ دے رسول نو اساں کیویں منینے ہیں۔ جے میں غلط آکھاں تے اس گل دی وی تانوں چھٹی، اتھے کوئی جھجکن دی لوڑ کوئی نہیں، کسی قسم دی کوئی بندہ تواڈے خلاف نہیں ہوئے گا، کوئی کھڑا نہیں ہوئے گا، تانوں کوئی روکے گا ٹوکے گا نہیں۔ میں علل اعلان تانوں کھلی چھٹی پہ دینا کہ میں دسنا کہ اے وہابی اللہ دے رسول نو کیویں منیندا ہے۔ اگر ساڈا مننا غلط ہوئے کہ اللہ دے رسول دی شان ہے نہیں جویں تو منینا، تو کھڑے ہوتے آکھ سکنا ہے تیرا اے عقیدہ اللہ دے رسول نو مننا قرآن دے لحاظ نال بھی غلط ہے، حدیث دے لحاظ نال بھی غلط ہے، تو آکھ سکنا، تو آکھیں گا میں من لواں گا، یہ بھی نال گل ہے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ میں دسنا ہے مسئلہ اپنا عقیدہ، تے تانوں پوری پرے دے اندر میں اجازت پہ دینا کہ جس نو بھی میری یہ بات غلط لگے کہ اللہ دے رسول نو نہیں مننا چاہیے، وہ کھڑے ہوتے آکھ سکتا ہے تیری یہ گل غلط ہے، اس دے اندر اللہ دے رسول دی توہین ہے، اللہ دے رسول دی شایان شان ہے نہیں جی میں وہابیہ تو پہ مننا ہے، تے میں تانوں کھلی چھٹی پہ دینا، اجازت ہے ہر بندے نے۔ تے جے میری گل صحیح ہوئے تہاڈا دل بھی اندروں مننے، میری گل سمجھیں دے پہ ہو، تے جی میں پریں دے اندر کوڑ نہیں نا کوئی بول سکدا، پنچایت وچ کوڑ نہیں چل دے، کچہریاں چل دین، تھانے چل دین، ادھے آدھے چل دین، پنچایت وچ جھوٹ نہیں چلدا، جی میں جھوٹ بول کے اتھوں نہیں ونج سکدا۔ جے تو واقعی سیانا تے پریں دا بندہ ہے، تے جے میری گل تینوں عقل لگے جو ٹھیک ہے، تے وقت پریں دا بندہ کدی گھٹے چ ہاتھ نہیں مریندا، گول مول گل نہیں کریندا، وقت تو علل اعلان آکھیں کہ عقیدہ وہابیہ تیرا ٹھیک ہے، یہ تے وپار ہے کہ نہیں؟
میں جھوٹ نہیں بول سکتا پرے تے میں اس نو پرے دا بندہ نہیں سمجھیندا جڑا حق تے سچ دے درمیان نکھوڑا نہ کر سکے۔ اور کوئی پرے دا بندہ پچیت دا بندہ کہ جنہوں حق تے سچ دا نکھوڑا ہی نہ کر سکے، گھٹے چاہت مارے او پچیتی بندہ، جڑا گول مول گل کرے او پچیتی بندہ، جڑا پرے دے اندر حق تے سچ نو ملائی بیٹھو ہوئے او سیاںا بندہ۔ میں تو انہوں سدھی گل پہ کرے نا تے جے میری گل سدھی ہوئے تا تساں سیانے تاں ہو سو جو سچ دا ساتھ دے سو دے۔ یہ تو ٹھیک گل ہے نا، او بابے ہو لا میرا عقیدہ اے ہے اللہ دے رسول دے بارے اساں کیویں منینے آئے۔ ساڈا عقیدہ ہے کہ ساری کائنات جتنی اللہ نے مخلوق بنائی ہے نا تے قیامت تک دنیا آئے گی، ساڈا عقیدہ ہے ساڈا مصطفیٰ دے بارے ساڈے محمد تو زیادہ سونا کائنات وچ کوئی نہیں۔ جی میری یہ گل غلط ہے تے کوئی آکھدا ہے تو آکھنا ہے نبی تو زیادہ سونا کو نہیں، ساڈا پیر زیادہ سونا ہے، ساڈا حضرت صاحب بڑا سونا ہے تے او دا نام لے وہ کھڑا ہو سکتا ہے، آکھ سکتا ہے کہ مولویا تو آنے مصطفیٰ تو زیادہ سونا کوئی نہیں، ساڈا پیر زیادہ سونا ہے، ساڈا مولوی زیادہ سونا ہے، ساڈا حضرت صاحب زیادہ سونا ہے، ساڈا فلاں گدی نشین ودا سونا ہے، ساڈی فلاں سرکار دا فلانا زیادہ سونا ہے۔ کھڑا ہو کے اس دا نام لے، رب کعبہ دی قسم میرا عقیدہ ہے کائنات دے اندر میرے مصطفیٰ تو زیادہ سونا رب نے کوئی نہیں بنایا۔ یہ عقیدہ اہل حدیث ہے۔ اور دوسری بات ساڈا اہل حدیثاں دا عقیدہ ہے مصطفیٰ دے بارے اساں محمد الرسول اللہ نو کیویں منینے آئے، اساں انج منینے آئے کہ جویں سونے مصطفیٰ تو زیادہ سونا رب نہیں بنایا، ساڈا عقیدہ مصطفیٰ تو زیادہ سیاںا رب نے کوئی نہیں بنایا۔ جکر کسے دی ہے کسے دے علم دے اندر کہ ساڈا پیر زیادہ سیاںا ہے، ساڈا امام زیادہ سیاںا ہے، ساڈا مرشد زیادہ سیاںا ہے، لے اس دا نام کھڑے ہو کے اجازت ہے اس نو کھلی۔ یہ اہل حدیث دا جلسہ ہے، اس دے اندر پابندی نہیں، رکاوٹ نہیں۔ تو کھڑے ہوتے کہہ سکنا کہ مولوی تو آنکھنے مصطفیٰ زیادہ سیاںا ہے، ساڈا پیر تو زیادہ سیاںا کون ہو سکتا ہے، ساڈے مرشد تو زیادہ سیاںا کون ہو سکتا ہے۔ رب ذوالجلال دی قسم ہے ساڈا عقیدہ ہے کائنات دے اندر جویں مصطفیٰ تو زیادہ سونا کوئی نہیں، انہیں کائنات دے اندر مصطفیٰ تو زیادہ سیاںا کوئی نہیں۔ اگلی گل سن، اج اہل حدیث کو پوچھ جو تو کیویں مصطفیٰ نو منینا ہے۔ ساڈا عقیدہ ہی جویں اساں مصطفیٰ تو زیادہ سونا کو نہیں منیندے، مصطفیٰ تو زیادہ سیاںا کو نہیں منیندے، ساڈا عقیدہ سونے مصطفیٰ تو زیادہ عالم کائنات وچ کوئی نہیں۔ اگر کسی دا عقیدہ ہے ساڈا زیادہ پڑھے ہویا، ساڈا زیادہ وڈا مفتی ہے، وہ زیادہ شریعت جانتا ہے تے کھڑا ہو جائے، لے اس دا نام۔ میرا عقیدہ ہے 1,24,000 پیغمبراں وچ بھی سب تو زیادہ رب نے عالم دین و عالم شریعت بنایا ہے تو محمد الرسول اللہ نے بنایا ہے۔ کوئی نبی بھی میرے مصطفیٰ تو زیادہ اللہ دی شریعت جانن والا نہیں ہے۔ اور چوتھا عقیدہ میرا سن، میرا عقیدہ ہے میری جماعت دا عقیدہ ہے، اور جنہاں نو آکھدے وہابیین اے انہاں وہابیاں دا پہ عقیدہ دسینا۔ ساڈا عقیدہ ہی جویں مصطفیٰ تو زیادہ سونا کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ سیاںا کوئی نہیں، مصطفیٰ تو زیادہ عالم کوئی نہیں۔ چوتھی گل بھی سن لے، ساڈا عقیدہ ہے اس کائنات دے اندر میرے مصطفیٰ تو زیادہ سچا کائنات وچ کوئی نہیں۔ ساری کائنات دی زباناں وچوں غلط نکل سکتا ہے، سن لیجئے میرا عقیدہ اس وہابی دا عقیدہ
اس غیر مقلد دا عقیدہ، اس جس نو نجدی آکھنا اس دا عقیدہ، اس اہل حدیث دا عقیدہ میں مصطفیٰ نو کیویں منے نہ ہاں، دیوبندی بھی مندا ہوئے گا، بریلوی بھی مندا ہوئے گا، مینوں نہیں انکار، مگر رب ذوالجلال دی قسم ہے میں اہل حدیث کیویں مننا ہاں، میں انا میرے مصطفیٰ تو زیادہ سونا کوئی نہیں، میرے مصطفیٰ تو زیادہ سیانا کوئی نہیں، میرے مصطفیٰ تو زیادہ عالم کوئی نہیں، میرے مصطفیٰ تو زیادہ کائنات سچا کوئی نہیں۔ ہر دے ہوٹھاں وچ جھوٹ نکل سکدا ہے پر میرے مصطفیٰ دے ہوٹھاں وچ جھوٹ نکل سکدا۔ اور اگلی گل سن لے، ساڈا عقیدہ یہ ہے ساری کائنات نالوں زیادہ رب دا لاڈڑا تے یار تے محبوب محمد رسول اللہ ہے۔ اللہ دے رسول تو زیادہ رب دا لاڈڑا تے یار بھی بول، اللہ دے رسول تو زیادہ رب دا لاڈڑا تے یار بھی۔ اگر کسی نو شک ہے، کوئی آکھدا ہے کہ ساڈا پیر بڑی پہنچی ہوئی سرکار ہے، ساڈا حضرت صاحب رب دا بڑا پہنچے ہویا ہے، تو لائے اس دا نا کہ مولوی تو آکھنا سب تو زیادہ رب دا لاڈڑا مصطفیٰ ہے، میں پیش کرنا ساڈا پیر اس تو بھی زیادہ رب دا لاڈڑا ہے، لے آئے اس دا نا، کائنات مر سکتی ہے، اور جاؤ مصطفیٰ تو زیادہ سیانا کوئی اپنا مرشد نہیں دکھا سکتا، مصطفیٰ تو زیادہ سونا کوئی اپنا مرشد زمین تے نہیں دکھا سکتا، مصطفیٰ تو زیادہ کوئی عالم زمین تے نہیں دکھا سکتا، مصطفیٰ تو زیادہ سچا کائنات کوئی نہیں دکھا سکتا، مصطفیٰ تو زیادہ رب دا لاڈڑا کوئی نہیں دکھا سکتا۔ میں تیرے کو پوچھنا، جڑا بندہ اللہ دے رسول دے بارے عقیدہ رکھے مینو مصطفیٰ تو زیادہ سونا نظر کوئی نہیں آیا، مینو مصطفیٰ تو زیادہ سیانا نظر کوئی نہیں آیا، مینو مصطفیٰ تو زیادہ عالم نظر کوئی نہیں آیا، مینو مصطفیٰ تو زیادہ سچا نظر کوئی نہیں آیا، مینو مصطفیٰ تو زیادہ اللہ دا محبوب تے لاڈڑا نظر کوئی نہیں آیا۔ اوپرے والے ہو میں تواڈے کولوں پوچھنا، بھلا اونوں ایک گل جڑ دی ہے ایو جئی ہستی نو چھوڑ کے کسے غیر دے پیچھے ٹرے؟ دسو پرے والے ہو، سانو آکھ دے تہاڈا پیر کوئی نہیں، ساڈا مرشد کوئی نہیں، مینوں مصطفیٰ تو زیادہ سیانا وکھا میں اودے پیچھے ٹوراں، مینوں مصطفیٰ تو زیادہ سونا وکھا تا صحیح، مینوں مصطفیٰ تو زیادہ عالم وکھا تا صحیح، مینوں مصطفیٰ تو زیادہ سچا وکھا تا صحیح، مینوں مصطفیٰ تو زیادہ محبوب وکھا تا صحیح، جدہ مصطفیٰ جیسا آیا کوئی نہیں، میں محمد چھوڑ کے کسے غیر دے پیچھے جاواں کیوں؟ میرا مرشد مصطفیٰ ہے، میرا پیر مصطفیٰ ہے، میری نسبت مصطفیٰ نال ہے، مینوں محمد الرسول اللہ تو زیادہ چنگا کیوں کوئی نہیں لگدا؟ میں عیسیٰ علیہ السلام نو دیکھیا، عیسیٰ علیہ السلام زمین تے آئے گا، کلمہ محمد دا پہ پڑھ دا ہے، میں آکھا عیسیٰ پیغمبر ہے تو، اللہ دا رسول ہے تو، تیرے پاس تو انجیل ہے، تو بھی مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے، آکھدا جے توڑی محمد نہیں آیا اس وقت تک میں نبی ہاں، جدو میں نو سیانا سب تو زیادہ محمد مل گیا ہے، سب تو زیادہ سونا مصطفیٰ مل گیا ہے، سب تو زیادہ سچا مصطفیٰ مل گیا ہے، سب تو زیادہ عالم مصطفیٰ مل گیا ہے، سب تو زیادہ رب دا لاڈڑا مصطفیٰ مل گیا ہے، میں محمد چھوڑ کے کسے اور پاسے کیوں جاؤں؟ عیسیٰ علیہ السلام جیسا پیغمبر بھی کلمہ کس دا پڑھے گا؟ او بولو، وہ محمدی نہیں ہوئے گا؟ انجیل پڑھے گا یا قرآن پڑھے گا؟ عیسیٰ علیہ السلام آئے گا زمین تے، نبی دے بول پڑھے گا، حدیث پڑھے گا یا انجیل پڑھے گا؟ رب کعبہ دی قسم ساری زندگی عیسیٰ علیہ السلام انجیل دے مطابق نماز پڑھی ہے۔ ہائے ہائے نہیں سمجھ آئے گی تینوں، ساری زندگی انجیل دے مطابق نماز پڑھی ہے۔ ہن جدوں آئے دنیا تے ہن نماز محمدی پڑھدا پیا ہے، نماز محمدی پڑھدا پیا ہے، انجیل علی نماز نہیں۔ کیوں؟ آخدہ سونے نبی دی سونی نماز جیسی ادا ہو رہا ہی کوئی نہیں۔ کملے ہو آؤ
ساڈے کولو پوچھو اساں کیوں سانو بے پیرے آکھ دے ہو کیوں سانو آکھ دے انہاں دا مرشد کوئی نہیں مصطفیٰ ہوئے تے پھر میں ہور پاسے کیویں ویکھاں او جیندے ہوٹھاں دیاں اللہ قسماں چیندا کھڑا ہوئے میں کسے ہور دے بولاں وال کیوں ویکھاں سنو قرآن اللہ نو کتنا پیارا ہے سونا مصطفیٰ کتنا سیانا ہے مصطفیٰ کتنا عالم ہے مصطفیٰ کتنا سونا ہے مصطفیٰ رب نے قرآن دے اندر بیان کیتا ہے اللہ مشرکین مکہ نو دعوت دے رہے عقیدہ توحید دی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون او لوگو اللہ دی عبادت کرو نا او اللہ جڑا تہنوں پیدا کرن والا ہے تہاڈے وڈکیاں نوں پیدا کرن والا ہے اس اللہ دی عبادت کرو نا اگے اللہ دلیل پیا دیندا ہے اپنی خالقیت دی او اللہ کون ہے جڑا زمین نو بنان والا آسمان بنان والا ہے آسمان دے وچوں پانی نازل کر کے کھیتیاں اگان والا ہے اللہ دلائل پہ دیندا ہے تے مکے دے مشرک وطوی نہیں پہ منیندے اللہ دی خالقیت اللہ دی وحدانیت نہیں پہ منیندے سنو اللہ نے مصطفیٰ نو کیڑا سونا سیانا بنایا ہے رب کائنات فرمانے نو مکے والے ہو جے تونوں اجاں وی میرے خالق کون تے اعتبار کوئی نہیں تو سانکھ دے وے ساڈا لات وی منات وی عزا وی حبل وی ساڈے بابے اے دھیاں تے پتر بنا سکدے نے ساڈے بابے زمین اسمان دا نظام چلاندے نے آؤ وقت میں تانوں ایک چیلنج پہ دینا ہے ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين او مکے دے مشرکوں یہ تانوں میرے خالق ہون وچ شک ہے تساں آکھ دیو اللہ ساڈے بھی پیدا کر لیندن اللہ پاک فرماندا ہے وقت میں محمد بنایا ہے میرا بنایا ہے میرا محمد کہہ دے صلی اللہ میرا مصطفیٰ بنایا ہے قرآن بھی میں نازل کیتا ہے تے جس سے نازل کیتا ہے میرا محمد بھی میرا ہے امام بیضاوی فرمانے نے اللہ نے دو چیلنج دیتے ہیں او مکے دے مشرکو جے تواڈے وڈ کے ہی کچھ کر سکدے نے تے آؤ قرآن جیا قرآن لے آؤ میرے محمد جیا جوان لے آؤ اللہ فرماندا ہے جے تواڈے بھی کچھ بنا سکدے نے میں محمد بنایا ہے میرے محمد دا کوئی لے آؤ نال دا ہے آکھو اپنے بابیاں نو آکھو اپنے وڈیرے نو جے کوئی تواڈے وچ بھی پیدا کر سکدا ہے تواڈے وچ بھی کوئی بنا سکدا ہے میرے محمد دے نال دا کوئی بنا وکھائے کائنات مر تے سکدی ہے پر محمد دے نال دا بنا کوئی نہیں سکدا اللہ فرماندے نے میری خالقیت دی دلیل ہے تا میرے محمد دی صورت یہ ہے کوئی اور پیدا کرن والا آکھو انہوں سارے انہوں مصطفیٰ میرا ہے محمد میرا ہے انہوں آکھو دے نال دا کوئی بنات وکھاویں نہ کائنات مر سکدی ہے قیامت آ سکدی ہے اللہ پاک فرماندن فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا موت تونوں آ سکدی ہے پر جے میرے محمد
محمد دے نال دا کائنات جو کوئی نہیں لے آ سکدا نہ حسن وچ کوئی لے آ سکدا ہے نہ سمجھ تے دنائی وچ لے آ سکدا ہے نہ میرے محمد دی علم تے نبوت لے آ سکدا ہے نہ میرے محمد دی صداقت لے آ سکدا ہے نہ میرے محمد دا میرے نال پیار ایہو جیا لے آ سکدا ہے اللہ پاک فرمانے نے میں بے مثالاں سنو اہل حدیث دا کیدا ہے میں بے مثالاں میرے نال دا دعا کوئی نہیں لیس کمثلہ شیء میرے نال دا مثل کوئی نہیں دعا کوئی نہیں میں محمد نو بے مثال بنایا ہے بے مثل اس نو آکھدے نے جن دے نال دا دوسرا کوئی نہ ہووے بے مثال اس نو آکھدے نے جن دے نال دے دوے تو ہووے نے پر او دے نال دا کوئی نہ ہووے اللہ فرمانے میرے رسول بھی ہیں میرے نبی بھی ہیں میرے بشر تے ولی بھی ہیں پر میرے محمد دے نال دا کوئی نہیں میں محمد نو بے مثال بنایا ہے ساری کائنات دیاں مثالاں مل سکدیاں نے پر میرے محمد دے نال دی مثال بھی کائنات وچ مل سکدی اسے واسطے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کوئی پوچھ دے او جابرہ وہ یارا سارا جگ لٹا کے وطوی محمد دے دامن چاہے کھڑے ہونا ہے ساری دنیا دے سودے کیتے اپنے پتر چھوڑن پر مصطفیٰ نہیں چھوڑیا ہے اپنے سارے بگانے بنا لین پر محمد دا دامن نہیں چھوڑیا ہے وطن چھوڑیا ہے مصطفیٰ نہیں چھوڑیا ہے برادری بھی چھوڑ دیتی وے وروی محمد دے پیچھے لگے کھڑے ہو تو انہوں نظر کڑی شائع آئیے آدھا سونے لنا شمسن والل آفاق شمسو فشمسی خیر من شمس السمائی لنا شمس وللآفاق شمس فشمسی خیر من شمس السمائی فشمس الناس تطلع بعد فجر فشمسی تطلع بعد العشائی اور لوگو ایک سورج ہوئے جڑا اللہ نے پوری کائنات نو دیتا ہے او سورج ایک ہوئے جڑا ساری مخلوق دا سانجائے ایک او سورج ہے جڑا اللہ نے سانو عطا کیتا ہے پر سنو اسمان والے سورج تے ساڑے سورج چ فرق کیا ہے شمس الناس تطلع بعد فجر فشمسی تطلع بعد العشائی فرق کیا ہے انکا شمس والملوک کواکبو اذا طلعت لم یبد منہن کوکبو فرق کیا ہے او جڑا دنیا دا سورج ہے جلے آب تے تاب تے ہوئے اس لے کوئی اکھنو ویکھ سکدی بولو سراجم وہاجا تند تیز ہوندہ ہے بڑا سخت ہوندہ ہے ادھر اکھ پا کے کوئی ویکھ نہیں سکدا تے سانو جڑا اللہ نے سورج دیتا ہے او کیو جی ہے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدن ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا
جڑا لوکاں نو سورج دیتا ہے ادھر ویکھ کوئی نہیں سکدا تے جڑا سانو سورج دیتا ہے انہوں ویکھ ویکھ کے رجدا کوئی نہیں پیا سراج منیرہ دیتا ہے تے دعا فرق کیا ہے جڑا اللہ نے آسمان دا سورج بنایا ہے او اس ویلے ظاہر ہوندا ہے جلے رات مک ونجے اندھیرے مک ونجے نے رات دے خاتمے تھی ونجے نے ول سورج طلوع ہوندا ہے تے جڑا سورج اساں غریباں دے حصے دے اندر آیا ہے او کس ویلے طلوع ہوندا ہے جس ویلے دنیا کائنات تے اندھیرا چھا جاندا ہے دنیا کائنات تے ظلمات چھا گئے اس ویلے اللہ نے ساڈے سورج نو طلوع کیتا ہے اللہ دی قسم ہے ساری کائنات نالوں زیادہ سوہنا بنایا ہے تے اللہ نے محمد رسول اللہ نو بنایا ہے حضرت حسان آدھا کھڑا ہے احسن من کا لم ترا کتو عینو و اجمل من کا لم تلد النساء خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء وہ لوگو اللہ دی قسم احسن من کا لم ترا کتو عینن بعض لوگ پڑھ دن عینی میری اکھ نہیں ویکھیا نانا حضرت سانا داخلہ عینن وہ لوگو دنیا کائنات دے اندر کسے اکھ نے بھی محمد تو زیادہ سونا کوئی نہیں ویکھیا نہ نوریاں ویکھیا ہے نہ ناریاں ویکھیا ہے نہ عرشیاں ویکھیا ہے نہ فرشیاں ویکھیا ہے کیوں نہیں ویکھیا احسن من کا لم ترا کتو عینو و اجمل من کا لم تلد النساء کیونکہ تیرے جی سونا اللہ نے کسے اور ماں دے پیٹ جو پیدا کوئی نہیں کیتا نہ ہے اللہ دی قسم کیوں جی ہے حضرت حسان صحابی رسول منبر رسول تے بیٹھے ہوئے نے تے اللہ دے پاک پیغمبر فرمانے سنا حسان ایدک اللہ بروح القدس دس میرے بارے کی اخنا ہے آدھے سنے خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء او جند جیوی او مرشد پاکا تو تا انج کر کے سونا بنائے گئے ہو جی اللہ نے تو انہوں پوچھ پوچھ کے بنایا ہوئے کہ وہ میرا یارا جی میں تو آنکھیں میں انہیں بنا چھڑے نا ایڈا سونا محمد رسول اللہ کیوں جی ہے سونا ہے سونا ہے آدن متا یبدو فی اللیل بہی میں جبینو یلو مثل مصباح دجل متوقدی اللہ دا پاک پیغمبر کیڈا سونا ہے کہ جلے رات دے اندھیرے چھا ونجن متا یبدو فی اللیل بہی میں جبینو رات دے اندھیرے وچ جے سونا مصطفیٰ اپنی جبین نیاز اپنا متھا مبارک ظاہر چکرے ان روشن ہوندا جویں انہیری رات وچ کسے چراغ جلا چھوڑے ہوئے ایڈا سونا اللہ نے بنایا ہے تے سیانا کیڈا ہے اللہ پاک فرماندے نے وکیلی یا رب او جند جیوی او میرا مرشد پاکا او کائنات دا سونا سردارا تو زمین تے بیٹھا نے اپنے یاراں وچ مہوے گفتگو نے اپنے صحابہ کرام دے اندر مسجد نبوی وچ بہ کے گلاں بیٹھا کریندا نے تو زمین تے بلے نے میں عرش دے مقربین فرشتیاں نو آکھنا ہے او میرے عرش دے پاوے پکڑن والے ہو اے میرا سجن محمد رسول اللہ جڑا زمین تے بلندہ پہ آئے وکیلی یا رب مینوں اپنے محمد دے ہوٹھاں ہلائیاں دی قسمیں ساری کائنات دے وچوں جھوٹ تے نکل سکدا ہے پر میرے یار محمد دے ہوٹھاں وچوں جھوٹ نکل سکدا
او کیڑا مصطفیٰ ہے تینوں نہیں پتا ایہو جیا مینوں وکھاویں تے آنا ہے ایہو جیا مینوں وکھاویں تے آنا ہے کہ جڑا اتنا اللہ نو پیارا ہے اللہ دے پاک پیغمبر دا پتر فوت ہو گیا ہے وہ سونے اے موت تے زندگی دے فیصلے اللہ دے ہوندے نے اللہ جدوں چاہے مار دے وے جدوں چاہے کسے نو زندگی دے دے وے دیمن تے آوے تے دشمناں دیاں جھولیاں بھر چھڑیندا ہے جے لمن تے آوے اپنے یار محمد دے ہتھاں وچوں 17 مہینے دا پتر لے لیندا ہے موت تے زندگی دے فیصلے اللہ دے ہوندے نے اج اللہ دے پاک پیغمبر دا پتر عبداللہ فوت ہو گیا ہے سکا چاچا ابو لہب اے بیت اللہ وچ آیا ہے آتے آخدا یا معاشر القریش ابشروا یا معاشر القریش باترا محمد لائے بنا لائے اوے قریشیو خوش تھی ونیو محمد دا پتر فوت ہو گیا ہے مصطفیٰ دا پتر فوت ہو گیا ہے اج تو بعد دا نا کہہ نہیں لینا وہ لوکاں دے نا ہوندے نے تے پتراں تے اولاداں نال ہوندے نے او جندے پتر نہ ہوویں نے او دا نا مٹویندا ہوندا ہے اج تو بعد محمد دا نا کہہ نہیں لینا ہے اللہ دے پاک پیغمبر دے دل وچ غم آیا ہے کہ یارو دشمن بھی مر جاوے تے خوشیاں نہیں کریندیاں ہے اج میرے چاچے میرے پتر دی خوشی تے کرندے پین موت تے چاہیدا تے آ میرے نال کندھے نال کندھا ملاویں نہ ہے اج میرے پتر دی میت اٹھاون والا ہی کوئی نہیں اج میرے پتر نو دفن کرن والا ہی کوئی نہیں اج میرے گھر وچ آ کے تعزیت کرن والا ہی کوئی نہیں اماں بھی میری فوت ہو گئی ہے او جے ماں جیندی ہووے اج میرے سر تے ہاتھ رکھ کے پیار دیاں تسلیاں دیویں اج اماں بھی کوئی نہیں رہ گئی او میرا ابا بھی فوت ہو گیا ہے ایو جے ویلے پتراں تے جدوں مصیبتاں آویں نے پیو دستے شفقت رکھ دے ہوندے نے اج تے ابا حضور بھی کوئی نہیں رہ گیا چاچے ہاں تے خوشیاں دے نکارے پہ وجیندے نے اللہ پاک فرماندا او جبریل جا میرا پیغام میرے یار نو دے چاہے اوے میں موت تو ہر گھر وچ دیندا ہوندا ہے پر اج توڑی میں تعزیت کسے دی نہیں کیتی پر تو مینوں سارے جگ نالوں زیادہ پیارا ہے او میرا یار اج تو دکھی بیٹھا ہے میرے سجن میری تعزیت کرن والے کوئی نہیں تو کیوں دکھی ہونا ہے میں جو تیرا رب تیرے نال پیار کرن والا ہے میں تیری تعزیت عرشاں تو کر دینا ہے میں تعزیت دے الفاظ قرآن بنا کے نازل کر دینا ہے جیڑا مسلمان ہو سی یہ توڑی تیری تعزیت والے کلمے نہ ادا کرے سی میں ادھا قرآن بھی مکمل نہیں ہومن دیونا ہے اللہ نے فوراً جبریل بھیجیا ہے اِنَّا آتَيْنَا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر او جند جیوی میں تیری تعزیت کرنا کیوں اس واسطے کہ مینوں ساری کائنات نالوں زیادہ پیار تے محمد نال ٹھنڈے دل نال سوچ ہے کوئی دنیا تی ہو جیا نبیاں دے گھر بھی وفات ہوئی ہے دھیاں فوت ہوئیں پتر فوت ہوئیں بیویاں فوت ہوئیں ابے فوت ہوئیں اللہ نے کسے دی تعزیت نہیں کی تھی اللہ نے سونے مصطفیٰ نال پیار کتنا ہے پتر فوت بھی آپ کیتا ہے تے دلہ سے دیون واسطے تعزیت واسطے قرآن نازل چکیتا ہے دنیا نو دسن واسطے کہ مینوں سب نالوں زیادہ پیار مصطفیٰ دے نال ہے میں تیرے کلو پوچھنا رب دا اتنا لاڈڑا تے یار ہوئے کہ اللہ او دی اکھ وچ نکلی ہوئی ہانجوی وے کہ او دی رحمت برداشت نہ کرے تے اللہ فرماوے او میرا سونا لا تحزن علی غم نہ کر او میرا سونا وصبر صبر کر او میرا یارا تو میرا ہے او قرآن دے الفاظ سنو اللہ دے رسول تھوڑا جیا مرجھایا ہے کہ دشمن کھڑے نے کوئی سجن کوئی نہیں اللہ دی قسم جاؤ قرآن دے اندر دیکھ تو
تینوں قرآن مولوی پڑھن ہی نہیں دیندا تینوں قرآن دے ترجمے تو اس واسطے روک دے کہ تو مصطفیٰ دی شخصیت تو آشنا نہ ہو جائے تو قادری نقشبندی نہیں رہے گا رب کعبہ دی قسم تیرے تو ہر چادر ہٹ جائے گی تو مصطفیٰ دے مقام نو پہچان لے تو محمدی ہو کے مرنا گوارا کرے گا کسے غیر دے نال نسبت لاونا گوارا نہیں کرے گا اللہ نو پیار کتنا ہے اللہ دا رسول کھڑا پریشان کے لوگ تانے کھڑے دیں دیں مہنے کھڑے دیں دیں اپنے آدھے کھڑے کذاب ہے معاذ اللہ ساحر ہے دیوانہ ہے اللہ نے کیا فرمایا فَاصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ قرآن سنیں دا پہ فَإِنَّكَ بِآيُنِنَا او سونا کیوں پریشان تھی نئے سرکی سناوا او سونا ساڑی بولی کیوں پریشان پہ تھی نئے فَإِنَّكَ بِآيُنِنَا تو ہر ویلے ساڑی اکھیں دے سامنے رہ وینا ہے جویں کسے دا بال دبئی گیا ہے شارجہ گیا ہے تے ماں دیو پترا ٹیلی فون تے دیو پترا تو جتھے ہی ودا رہے میری اکھیں دے سامنے ہونا ہے ہر ویلے تیریاں تصویراں میرے سامنے ہوندیاں نے تو دبئیوں میں تاویں میری اکھیں دے سامنے رات نو سمجھ لگا تاویں تیریاں شکلاں میری اکھیں دے سامنے ہوندیاں نے میں دہنوں کام ودی کریں دیوں وہاں کام بھی کرنیاں پر میری اکھیں وچ ہر ویلے وسدا رہ وینا ہے اللہ فرماندا ہے او کملا انج ماں پتر نال پیار نہیں کریں دی جویں میں اپنے یار محمد نال پیار کرنا ہے میں کیفا انکا بے آیوننا او میرا یارا کائنات سردارا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین او سردار کائنات سید ولد آدم میرا محمد الرسول اللہ وَإِنَّكَ بِآيُنِنَا ہر ویلے تو میری رحمت دیاں اکھاں دے سامنے ہونا ہے کدی بھی میں تینوں او جھل کیتا اللہ نے ایمان نال دسو کہیں بابے دے بارے آکھے کہیں پیر دے بارے آکھے کہیں بزرگ دے بارے آکھے وقت سانو جداں اساڈا عقیدہ یہ ہے کہ اللہ نو سب تو زیادہ لاڈڑا مصطفیٰ ہے بس ساڈا دماغ خراب نہیں کہ رب دے لاڈڑے نو چھوڑ کے دویاں دے پیچھے ٹر جاویے کیوں جڑا سجن دی کانڈ سنجنے دا نا او بھی سجن ہوندا ہے او پریاں لے ہو انہیں ہے کہ نہیں جڑا یار دی کانڈ سنجانے او کون ہوندا ہے بولو تے اللہ دی قسم ہے اساں دیں قیامت دے کڈے فخر نہ لاکھ سکنے اے حدیث اللہ تینوں تو پتہ ہے مولویہ دیانی نندہ کوئی بھی کوئی نہیں ایک بے پیرن پر اللہ توں تو جاننا ہے تیرے سجن نو اساں چھوڑ کے کسے دوے پاسے ویکھنا بھی گوارا نہیں کیتا اساں تا پانی پیتا ہے نا تا تیرے مصطفیٰ دی ادا نو ویکھ کے کیتا ہے ساڑھے کل جو کسے پوچھے او مولویہ وہ سجے ہاتھ نال پانی کیوں پہ پینا ہے میں نہ سونے مصطفیٰ سجے ہاتھ نال پیتا ہے میں نے تا ادا مصطفیٰ دی پسند ہے کوئی آخدا تو ترائے ساواں نال کیوں پیتا ہے تینوں تا روزہ تیر گرمی دے روز چھوٹا جیا گلاس ہے تے ترائے سا کیوں لینی میں اکھنا اس واسطے کہ رب دے یار مصطفیٰ دی ادائی ہے میں سونے مصطفیٰ دی ریس بیٹھا کرے نا تاکہ میرا رب مینوں بھی اپنا یار بنا لے ساڑی تے ہر ادا مصطفیٰ والی اللہ دی قسم لوگ نمازاں پڑھ دیں کوئی پوچھے کیڑی ہے جنے جعفری ہے کیڑی ہے جنے حنفی ہے کیڑی ہے جنے فلانے بابے سکھائی ہوئی ہے ساڑے کوئی پوچھے اسانے ساڑی نماز اوہ جڑی مصطفیٰ دی نماز ہے اساں تا ہر ادا ریس کرنے ہیں تے اللہ دا قرآن ہے
اللہ فرماندا جڑا ساڈے سجن دی کانڈ چ سجنیندا ہے نا تے پچھوں ہو کے کھلوتا ہے آدھا میں سارا جہان چھوڑ دے ساں تیری کانڈ چھوڑ کے اگاں پیچھے جاندا نہیں سجن دی کانڈ سنجان کے کھڑا ہے پیو چھوڑ دیتا پر رب دے یار نو نہیں چھوڑیا اور رشتے چھوڑ دیتے رب دے سجن محبوب دے پیچھے کھڑا ہے آگدہ سونے ہاں بے شک ساری دنیا ناراض ہو ونجے میں تیری کانڈ سنجان کے کھڑا میں انہیں کرے سا جی میں تو آنکھ سے میرا ہر عمل تیرے کردار دا آئینہ دار ہوئے گا میں ریس کرے سا تا تیری کرے سا خوشی کرے سا تا جی میں تو کیتی ہے غمی آسی انہیں کرے سا جی میں تو کیتی ہے سونے ہاں میں نماز پڑھ سا جی میں تینوں ویکھدا کھڑا ہاں سونے ہاں میری ہر عطا تیری والی ہوئے گی اللہ دا قرآن اٹھا کے ویکھ اللہ فرماندہ جڑا ساڈے سجن دے پچھوں کھلوتا ہوئے بلا اساں نو جہنم وچ کیویں جان دینے کھڑا ساڈے یار دے پچھوں قل ان کنتم تحبون اللہ سن قرآن قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ پاک فرماندا ہے او میرا سجن پاکا اعلان کر اپنی امت نو آکے او کائنات والیوں تساں ہو تا اللہ دے نوکر تے غلام ساری کائنات دے بندے رب دے کیا نے بولو اساں رب دے نوکر ہیں نا عبد دا معنی کیا ہوندا ہے نوکر غلام ہے تے مالک تے نوکر دا کوئی جوڑ ہوندا ہے ٹھنڈے دل نال سوچ اللہ دی قسم رب دا قرآن ہی اعلان کر میرا پاک پیغمبر کل اعلان کر اپنی زبان مبارک وچوں میں ویکھاں کون تیری زبان تے اعتبار کریندا ہے تے کون تے محمد دیاں بولنا تے اعتبار نہیں کریندا کل آکھ اللہ دے نوکرو ہو تا تساں رب دے نوکر رب دے غلام ہر معاملے دے اندر اللہ دے محتاج زندگی وچ اس دے محتاج کھاون وچ اس دے محتاج پیون وچ اس دے محتاج چلن وچ اس دے محتاج صحت تے تندرستی وچ اس دے محتاج دنیا کائنات تے ہر قدم دے اندر تساں نوکر تے غلام او آقا تے مولا تے کائنات دا خالق نہ پر سنو اعلان سن گھنو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ میرے رب نے اعلان کیتا ہے او میرا سونا دنیا نو پیغام چا دے جیڑا بندہ چاہندا ہے کہ میرا نوکر میرا یار بن ونجے اللہ دی قسم ہووے نوکر تے مالک انہوں آکے آج تو بات تو نوکر نہیں تو میرا یار ہیں اس تو زیادہ عزت کوئی ہوندی ہے کہ کوئی مالک اپنے نوکر نو یار بنا لے اللہ پاک فرماندہ انہوں آکھ ہوتا میرے نوکر میرے غلام میں تونوں پیدا کرن والا ہے میں تونوں بنان والا ہے میں تونوں زندگیاں دیون والا ہے رزق وچ میرے محتاج زندگی وچ میرے محتاج خوشی وچ میرے محتاج بیماری تے صحت وچ میرے محتاج کھاون تے پیون وچ میرے محتاج ویکھن تے سنن وچ میرے محتاج پکڑن تے چلن وچ میرے محتاج اللہ پاک فرماتا ہے انہوں آنکھ یہ تے محمد رسول اللہ میرے سجن محمد رسول اللہ دے کوئی پیچھے آ کے لگ جاندہ ہے تے میرے پیغمبر دی اتباعت کرندہ ہے آدھا سونے آئے جان تا جا سک دیئے پر تے محمد نو چھوڑ کے میں دائیں بائیں نہیں جاواں گا اگے پیچھے نہیں جاواں گا میں تیرے مصطفیٰ دے پیچھے پیچھے آنا ہے اللہ فرماندہ انہوں آنکھ ہے یہ تساں ساڑے سجن دی کنڈ سنیان لئیے میں آج تو بعد تو انہوں نوکر نہیں اپنا یار بنا لینا میرے یار بن جاؤ گے
سارا جگ چھوڑے آئے اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے پہ چل دائے اللہ نے صحابہ کرام نو کیوں عزت دیتی ہے صحابہ کرام نو کیوں آنکھے آئے اولئک حزب اللہ ان حزب اللہ هم المفلحون او میرا یارا تیرے یار تیرے نہیں میرے بھی یار نے کیوں اس واسطے انہا جگ چھوڑے آئے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الاخر دون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباہم او ابناہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان انہا سارے رشتے چھوڑے بھرا چھوڑے بہنا چھوڑیاں سارا جگ دشمن غزوہ خندق ایک قید کھڑے خندق دے اندر 10,000 دا مجمع 10,000 دا لشکر اے صرف 3,000 نے خندق کھود کے کھڑے نے اللہ دے پاک پیغمبر کلوں آتے دینے متا سونا پاک پیغمبر پریشان ہو ونی کہ اتنی وڈی فوج نوے کہ میرا کوئی صحابی تے میرا یار میں نو چھوڑ نہ جائے اے صحابی آکے ادنوں سونے ساڑی طرفوں تسلی رکھ نحن الذین بایعوا محمدا نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا امتاں سونے سمجھیں اے پیٹ تے پتھر بدھی کھڑے نے اے ترائے دہاڑے دے بھکے کھڑے نے انہاں دے مال چھٹ گئے برادریاں چھٹ گئیاں ہیں سارا کچھ لٹا کے اے بھوک دے مارے ہوئے کھڑے نے تے بھکھا نال ودے خندق کھٹیں دے نے متاں پریشان ہو ونی اللہ دا پاک پیغمبر ہے کہ پتہ نہیں اے دشمن دا مقابلہ کر سکدنی کوئی نہ ہے اے صحابہ دی جماعت آندی اے دا کر کے چار کر کے اے جوڑے بن کے آندے نے تے ادھے نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا او سجن پاکا ساڑی طرفوں تسلی رکھ لائے ساڑے وجود دا بیرا تا ہو سکتا ہے ساڑے وجود دا ذرہ تا ہو سکتا ہے اساں تلواراں وچ کسے تے جا سکنے آئے اساں تیراں دے زخم تے کھا سکنے آئے اساں نیزیاں دے زخم تے کھا سکنے آئے جے اگ دے انگاریاں تے لیٹنا پائے گیا ہے اگ دے انگاریاں تے لیٹ سکنے آئے پر تے محمد رسول اللہ نو چھوڑ کے نہیں جاونا دنیا نے اکھی نال ویکھے آئے ایک کالے رنگ دا بلال ہے اے حبشی ہے اے دے اپنی کوئی برادری بھی کوئی نہیں ہے انہوں مکے والے نے صرف اس واسطے آگ دے انگارے تے لٹایا ہے کہ اس نے محمد الرسول اللہ دی بات من لئیے اس نے کلمہ مصطفیٰ دا پڑھ لیا ہے آج آگ دے انگارے تے پیے ہوئے ہے اتے بھاری پتھر رکھے پہ آئے ذرا سوچتے صحیح نہ آج ایک انگل نوی تھوڑی جئی آگ لگ جائے تے کتنی پریشانی آ جاندی ہیں آج سارا جسم بھک دے انگارے تے پہ ہوئے ہے اتوں ظالم پتھر رکھ کے دے او بلالا وہ یارا یہ آج چھوڑ دے میں محمد الرسول اللہ دا کلمہ اساں تینوں غلامیاں دیاں زنجیریاں تو آزاد کر دیں گے آج تو بات تینوں دکھ مک جان گے سنو پیا آگ دے انگاریاں تے وہ بھک دے انگاریاں تے پیو یا کیا دے اے پہر کارے حقیقت کل ہو واللہ احد میں نگاہ بانے تنو جانے تو اللہ حسین
समद लम यलद यारम वलम यूलद बाहर जा दस्तगीर लम यकुन हाफिज तुरा नासिर लहू कुफुवन अहद। ओ कमलियो तनु मुहम्मद दी इज्जत अजमत दा पता कोई नहीं है। अज सहाबियों को पुछ के वेख अल्लाह दी कसम जेड़ा जज्बा सहाबी दा मुहम्मद रसूलुल्लाह दे बारे अज वो जज्बा वहाबी दा ही है। जिवें सहाबी अग दे अंगारे ते लेट के मुहम्मद दा बेवफा नहीं बन सकदा है। अल्लाह दी कसम अज सहाबी दी बैकाट कर लई है सारे जहान ने पर मुहम्मद ने छोड़या। यह हालत अज वहाबी दी इश्क मुस्तफा दे अंदर है। सारियां बिरादरियां नाराज हो गईयां, बिरा नाराज हो गए, बहना नाराज हो गईयां, रिश्तेदारियां टूट गईयां, अपने रुस गए, सारा कुछ तो लुटा दिता है। पर आखिया मैं मुहम्मद जैसा सोहना कोई नहीं वेख्या, मैं मुस्तफा जैसा सियाना कोई नहीं वेख्या, मैं मुस्तफा जैसा आलिम कोई नहीं वेख्या, मैं मुस्तफा जैसा सच्चा कोई नहीं वेख्या, मैं मुस्तफा जैसा महबूब कोई नहीं वेख्या। जग वाले हो तो ऐ सितमगर तू सितम आजमा हम जिगर आजमाए, ऐ सितमगर तू सितम आजमा हम सबर आजमाए, तू तीर आजमा हम जिगर आजमाए। अज दुनिया वेख ली है अहल दी सारी कायनात नाल ते बैकाट कर सकदा है पर एक दिहाड़े ही मुहम्मद रसूल दा नाफरमान नहीं बन सकदा है। अल्लाह ने कुरान च आख्या है इन्नमल मोमिनून अल्लज़ीना आमनू बिल्लाहि व रसूलिही सुम्मा लम यरताबू व जाहदू बिअमवालिहिम व अनफुसिहिम फी सबीलिल्लाह उलाइका हुमुस सादिकून। मेरे भाइयों ए खुल के मैं तुहानू अज अपना अकीदा दस छोड़ा कि ये है वहाबियां दा अकीदा। सानू मुस्तफा जिहा नज़र कोई नहीं आंदा, इस वास्ते इहो जी हस्ती नू छोड़ के ते तुहाडे कोलों पुछना किसे होर वाल वंजण वाला अकल वाला हो सकदा कि सोहने नू छोड़ के दूए दर वन्ये, सब तो सियाने नू छोड़ के दूए दर वन्ये। सब तो ज्यादा सच्चा मुस्तफा है, सब तो ज्यादा रब दा लाडड़ा मुस्तफा है, सब तो ज्यादा शरीयत दा जानन वाला कौन है? अल्लाह दी कसम कोई बंदा भी अल्लाह दे रसूल जैसी नमाज पढ़ सकता है? मैं तुहाडे कोल पुछूं और सारी कायनात दियां तस्बीहां एक पासे ते मेरे मुस्तफा दी जुबान चो एक बारी निकले सुबहान रब्बी अला एक पासे, सारी कायनात दियां तस्बीहां दा पलड़ा हौला हो जाएगा ते मुस्तफा दी तस्बीह दा पलड़ा। अल्लाह दे रसूल फरमाया सल्लू कमा रअयतुमूनी उसल्ली, वह नमाज पढ़ो जिवें मैनू वेखदे हो। अल्लाह दी कसम है असा नमाज रसूल अल्लाह नहीं पढ़ सकते, असा तो सिर्फ वेख के रीस करेंगे। एक बाल है ना, प्यो आया मसीह नाल 4-5 साल दा बाल ही आया है ते प्यो वुजू कीता है, उसी उन्हें वेख के वुजू च कीता, उन्होंने नहीं पता वुजू किस वास्ते, सिर्फ प्यो नूं वेखे। तवज्जो कर, प्यो नमाज शुरू की उस अब्बे दे वेखे उसी इन्हें च कीता। प्यो रकू गया, उस कानी अख करते वेखे इं रकू चला गया, मतलब प्यो खड़ा होया वह भी खड़ा हो गया। जिमें प्यो नमाज पढ़ी है इं सिर्फ वेख वेख के उन्हें रीस की, इस नमाज तो कोई नहीं ना पढ़ी, सिर्फ प्यो की रीस की। अज प्यो घर आया ना तो अपनी जाल नूं सवाणी नूं एडा खुश वधा, एडा खुश वधा जी फलानी है नी और दिते दी अम्मा अज तक केडा मैनू प्यारा लगा ही मेरा पुत्र, जने इन्नी नमाज पढ़ी सू सारी जिमें मैं पढ़ी, जिमें मैं पढ़ी। मैनू वेख के पूरी उन्हें रकू कीता सू नी भैड़ी, उन्हें सजदा कीता सू, उन्हें मैं अंगल जो इंज कीती उसी तैयात अंगल खड़ी कीती है, मैं सलाम फेरे सलाम फेरे, जिमें मैं खड़ा होया उन्हें मैं हाथ बद। अज तक मेरे पुत्र पूरी मेरी तरह नमाज पढ़ी है। मैं तुहाडे कोलों पुछना प्यो खुश होया खड़ा कि नहीं होया खड़ा? ते पुत्र नमाज पढ़ी भला
بولو وہ بول دے کیوں نہیں؟ صرف ریس کی تیس نا۔ اللہ فرماندہ میرا سجن ہے میرا محمد، کہہ دے صلی اللہ علیہ وسلم تو اس جئی نماز تا نہیں پڑھ سکدا جے چھڑی ریس چکرے میرے یار دی، جی میں میرے یار نماز پڑھیے انہوں ویکھ ویکھ کے انہیں ادا چکرے مینوں اللہ ہون دی قسم ہے تیری ریس نو بھی میں عبادت بنا دیا، تیری ریس نو بھی میں کیا کر دیاں گا؟ کیوں تو ساڈے سجن جی میں پوتر دی ریس پیو دی ویکھ کے تے ریس کیتی ہے پوتر نے تے ابے نو بڑا پیارا لگدا کھڑا ہے۔ اللہ فرماندے جڑا ساڈے یار نو ویکھ کے تے انہیں ریس کر کے انہیں نماز پڑھی سو، اللہ فرماندہ مینوں بھی سارے نالوں زیادہ پیارا ہے۔ میں نہ فرشتے ہو ویکھو میرا بندہ میرے یار دی ریس کیویں کھڑا کرے نا۔ تے ایمان نال دسو جے مولوی سانو رسول اللہ علی نماز ہی نہ پڑھو ریس ہی نہ کرن دے وے چھڑی، میں تہاڈے کولوں پوچھنا سانو مولوی اور ریس ہی نہیں کرن دے آدھا نماز محمدی نہ پڑھ توبہ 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 یہ نہ پڑھ کیڑی پڑھا جنے جعفری پڑھ یہ کہندی ریس پیا کرویندا ہے، اے حنفی نماز پڑھنی ہے کہندی ریس پیا تینوں کرویندا ہے۔ اللہ فرماندے مینوں ساری کائنات نالوں زیادہ مصطفیٰ پیارا ہے، مینوں سونا مصطفیٰ پیارا ہے۔ جی میں پتر پیو دی ریس کرے تے پیو نو وڈا چنگا پیا لگدا ہے۔ اللہ دی قسم جے تو میرے یار دی چھڑی ریس چا کریں تیری میں ریس کیتی انہوں عبادت بنا دے۔ میرے بھائیو آؤ ساڑی دعوت صرف اس ہستی والے جس دے بارے ساڑا عقیدہ ہے اس تو زیادہ سونا رب نے، سیانا رب نے، عالم رب نے، سچا رب نے اور سب تو زیادہ محبوب رب نے اور کسی نو نہیں بنایا۔ ساڑی یہی دعوت ہے کہ اس دی ریس کر لے کر، اس دی ہر ادا نو من لیا کر۔ اللہ دی قسم اساں روزہ اونج نہیں رکھ سکتے صرف ریس کرنی۔ کون ہے جڑا رسول اللہ جیسی عبادت کر سکتا ہے؟ اساں تو صرف ریس کرنی۔ اللہ دے رسول دی، اللہ دے رسول نے قربانی کیتی، توجہ کر، عید دی نماز پڑھ کے کیتی، عید دی نماز پڑھ کے کیتی۔ ایک صحابی نیار ابن مکرم، بخاری شریف دی حدیث ہے، توجہ کر مسئلہ سمجھ آ جائے گا تینوں، بخاری دی حدیث ہے، ایک صحابی رسول ہے۔ اس دے دل وچ خیال آیا ہے کہ میں کیوں نہ ہوئے اللہ دے رسول سونا مصطفیٰ عید دی نماز پڑھ کے آندن وال جانور ذبح ہوندا ہے وقت اللہ دا پاک پیغمبر کھانا پکدا ہے وقت کھاندن لیٹ ہو ویندن، اج میں سونے مصطفیٰ نو ساریاں تو پہلے کھانا کھوائیساں۔ اللہ دے رسول نو اج اتنی دیر بھکا رہن دیندا، کیڈی سونی سوچ ہے اس دی، اللہ دے رسول نال کتنی محبت ہے۔ اس کیا کام کیتا؟ صبح دی نماز پڑھی سوں سب تو پہلے اپنے قربانی دے جانور بکرے تو ذبح کیتا، ہاتھ رکھے اس گوشت بنایا سوں، گھر دے نو آکھے تساں پکاؤ، میں اللہ دے رسول دے پیچھے عید دی نماز پڑھ کے تے آنا سونا مصطفیٰ نو رلائیا ساں تے آتے پہلے گوشت کھوائی ساں۔ ہن اس دہاڑا بھی عید دا، توجہ کرو، دہاڑا بھی عید دا ہے تے قربانی دا جانور بھی صحابی دا ہے، قربانی دا جانور بھی صحابی دا ہے، دہاڑا بھی عید دا ہے تے محبت مصطفیٰ ہے کہ اللہ دے رسول نو سب تو پہلے کھانا کھواواں۔ عید دی نماز پڑھ کے آیا تے اللہ دے رسول نو نال لئی آندا ہے، بخاری شریف دی حدیث ہے، سونے مصطفیٰ کہ یار اساں ہون نماز پڑھ کے آندے پے ہیں تے اساں تا عید دی نماز تو بعد جانور ذبح کرنے ہیں، یہ تے گوشت دے پکن دی خوشبو پئی آندی، تانوں بھی پتہ کہ گوشت پکدا پے ہوئے تے محلے چوں دی خوشبو آندی۔ اے ساتھی اے صحابی سینے تے ہاتھ رکھ کے ٹھپ کے دے سونا اے اج میں جانور ذبح کیتا، میں اپنی قربانی کیتی ہے، اج تانوں سارے تو پہلے گوشت کھوائیساں اگے لیٹ ہو ویندے ہو۔ اللہ دے رسول نے اے نہیں آکھے شاباش بڑا چنگا کیتا ہی، شاباش اج تو میری تساں بھکھاں لا دیتی ہیں نہیں، بڑا میرے نال محبت کیتی۔ اللہ دے رسول فرمایا وہ میرا یار آ، میرا رب آکھدا پیا تیری قربانی کو نہیں ہوئی، تیری قربانی کیوں اس جانور ذبح نہیں کیتا؟
اس تکبیر نہیں پڑھی، مدینے دے اندر کھلوتا ہے، صحابی رسول ہے، کیوں؟ اللہ دا میں اوہ عبادت بنینا جس وچ تو ریس کر میرے محمد دی، میرے مصطفیٰ جو عید تو بعد ذبح کرندہ تو کیوں پہلے کیتا ہے؟ تینوں ریس کرنی چاہیے میرے یار دی، جی میں محمد کرندہ انہیں ویک کے ریس کیتی کر، تو میرے مصطفیٰ نو ویک کے انہیں کیتا چکر، میں تیری ہر ادا نو عبادت بنا دیں۔ یہ میرے مصطفیٰ دی ادا نہ ہوئے، ریس مصطفیٰ دی نہیں کر سکدا، تے میں اس عبادت نو عبادت ہی بنائندہ۔ اے ویکھ لو اللہ دے نبی جدوں بھی جانور ذبح کیتا پڑھے بسم اللہ ہے، بولو او کسائیاں دے کھا کھا کے ہونا سانو تکبیر دا پتہ ہی کوئی نہیں۔ بسم اللہ ہے، اللہ اکبر۔ آج کوئی آخدہ یار میں عمرے تو آیا، حاج تو آیا، مولوی صاحبہ اے چھری بھی مکے مدینے دی لئی وداں، پانی آب زمزم لئی وداں، تے آج انج کر جو میرے اس بکرے تے تو کل شریف پڑھنا تے الحمد شریف پڑھنا۔ کیا پڑھنا ہے؟ الحمد شریف پڑھ ہے، کل شریف چارے کل چا پڑھ تے درود شریف پڑھ۔ ایمان نال دسو بسم اللہ اللہ اکبر قرآن دی آیت تے قرآن دا ایک حرف پڑھے تے کتنی نیکیاں؟ دا نیکیاں، تے اے پوری سورت فاتحہ پڑھ دا ہے۔ توجہ کر، الحمد شریف بھی پڑھے، چارے کل پڑھ دا ہے، اول آخر درود پڑھ دا ہے، جانور ذبح کرندہ ہے، پر تکبیر نسوں پڑھی، تکبیر قرآن پڑھے، تکبیر نسوں پڑھی قرآن پڑھے۔ میں توڑے کل پوچھنا ہے جانور حلال ہے حرام ہے؟ کیوں؟ اللہ فرماندہ تو بے شک قرآن پڑھ، پر میرے پیغمبر دی ریس نہیں کیتی، میں تیری اے عبادت بنائندہ، تیرا اے حلال بنائندہ۔ تو تکبیر پڑھیں آچا جڑی قرآن دی آیت نہیں، میرے محمد دی ریس چا کریں آ تیرا جانور حلال ہو ونیا۔ تو میرے یار دی ریس نہیں کیتی، تو انج نہیں کیتا جی میں میرا محمد پہ کرندہ، انہوں ویک کے نہیں انج کیتا۔ تو قرآن بھی پڑھ لیں، میں حلال حرام تا کر سکنا، کدی اس نو جائز بنا سکدا۔ گال تا موقع نہ گئی کہ جتھے میرے نبی قرآن نہ پڑھے ہوئے اتھے قرآن بھی عبادت نہیں بندا جے توڑی محمد دی ریس نہ کر لے۔ یہی ساڑی دعوت ہے کہ جے اپنے آپ نو رب دا یار بناونا ہی تے ہر معاملے چ ریس کیندی کرنی ہے۔ بولو ایسانو تانے دن مولوی کیڑا گستاخ ہیں، بڑے پیو تیرے نا رقبے چھوڑ گیا، مربے چھوڑ گیا، تے تینوں وہابیاں کیڑا گستاخ جا بنایا، پیو دی چھڑا پچھوں تو دو دے گئی نہ پکوائیاں چا، قرآن خانی نہ کرائی چا، قبر تے قرآن نہ پڑھایا، ایڈا گستاخ ہیں۔ میں آکھا کملا میں گستاخ نہیں ہاں، پر میری ایک مجبوری ہے کہ میں مصطفیٰ دی ادا تو ہٹ کے کچھ کر نہیں سکدا، کیوں جو میں نو رب آکھیا جے میرا بن نہیں تا ریس محمد دی کیتی کر۔ جے میرے مصطفیٰ اپنے چاچے حمزہ دی قبر تے قرآن پڑھیا تا میں پڑھنا، جے اپنے دھیاں فوت ہوئیں دو انہاں دی کل خانی کیتی ہے ابو بکرہ، اوہ آج دے مولوی کروڑا میں دی جتی دی خاک تو وار دے ماں، ابو بکر جیسا موجود ہے، عمر فاروق جیسا موجود ہے، عثمان جیسا موجود ہے، علی حیدر کرار موجود ہے۔ تیری مسجد نہیں مسجد نبوی ہوئے، پڑھن والا ابو بکر قرآن ہوئے، پڑھن والا عمر قرآن ہوئے، پڑھن والا عثمان قرآن ہوئے، کون مقابلہ کر سکتا ہے؟ میرے نبی دیاں دو دھیاں فوت ہویاں، میرے نبی نے نہیں آکھیا اور میرا ابو بکرہ آج مسجد وچ میری دھیاں دے واسطے قرآن خانی تا کرو چا، اور میرا عمر آج قرآن تا پڑھ چا، اور عثمان تیریاں تے دو بیویاں ہیں تو قرآن پڑھ چا، میرے نبی نے نہیں پڑھیا۔ اللہ فرمانے نے تو ریس کر میرے محمد دی، جتھے میرے محمد قرآن نہیں پڑھیا تو قرآن بھی پڑھے، میں عبادت نہیں بناواں گا۔ جتھے مصطفیٰ دا عمل آ جائے تو چھوٹا عمل بھی کرے گا، میں عبادت بنا دے گا۔ میرے بھائیو ساڑی کسے نال کوئی لڑائی نہیں،
کسے نال کوئی جھگڑا نہیں. ساڈی تے دعوت ہے کہ اللہ دا لاڈڑا بھی ہے, سیانا بھی ہے, سوہنا بھی ہے, عالم بھی ہے, سب تو سچا بھی ہے. تے سانو حکم ہے اس یار دی ریس کیتی کرو, او دے پیچھے چلو. فتبعونی یحببکم اللہ. اے نہ پوچھیا کر اے کیوں ہے تے کیوں نہیں, بس چپ کر کے محمد دے پیچھے چلدا رہے, او دی ہر ادا تے چلدا رہے, او دے ہر کردار تے چلدا رہے. اعتراض نہ کر, مینوں اللہ ہون دی قسم ہے تینوں یار بھی بنا لیساں. یغفر لکم ذنوبکم, اے رب نے قرآن تیرے نال وعدہ کیتا ہے. اللہ فرماندے جے ساڈے سجن دی ریس کریندا رہ گئے ہو, مینوں اللہ ہون دی قسم ہے یغفر لکم ذنوبکم, میں او تھوڑی موت نہیں دیاں گا جے تھوڑی تیرے نام اعمال دے گناہ دیاں سیاہیاں مٹا کے نیکیاں نہیں لکھ دیں. رب دا قرآن ہے. آؤ میرے بھائیو, ساڈی دعوت یہی ہے سب دے سامنے اللہ سانو مصطفیٰ دا تابعدار بنائے, وفادار بنائے, اور موت تو بعد اپنی سونی جنت دا حقدار بنائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.